السلام علیکم۔ السلام علیکم۔ نی مشال۔ جی۔ کی جرمانہ ہونا چاہیدا تینوں؟ جو تہاڈا دل چاہے۔ ہائے۔ کوئی مسئلہ نہیں۔ پتہ ہے نا؟ جدوں جرمانہ ہی ہو گیا تے فیر اوہ تے دینا ہی دینا ہے۔ خیر تیرے دم دی، کتھے گواچے سی؟ نہیں نہیں، بالکل وی گواچے دی گل نہ کرنا۔ گواچے تے پتہ نہیں بڑا ویلا ہی ہو جاندا ہے۔ ہاں۔ گواچیاں۔ ہاں ہاں۔ فیر لبھی دا ہے۔ ہاں۔ فیر گواچن نوں دل کردا ہے۔ ہائے۔ اور فیر اوہدا مزہ آنا شروع ہو جاندا ہے۔ ہاں ہاں۔ فیر دل ہی نہیں کردا کہ اس توں باہر آئیے۔ واہ، واہ۔ فیر دل کردا ہے گواچے رہیے اپنے آپ چ۔ جی۔ تے اج دا تسی گل ہی ایہو جہی چھیڑی کہ رہیا نہیں جا رہیا سی۔ ہاں ہاں۔ ورنہ بڑا خاموشی نال بہہ کے سنن دا مزہ آ رہیا ہوندا ہے۔ ہاں ہاں۔ اور یقین کرو، دل نہیں ہوندا کہ کال کیتی جائے، دل کر رہیا ہوندا کہ ایہو جہی گل آوے کہ جیہڑی بس سندے جائیے اور فیر بس سنن تے اتفاق کیتا جا رہیا ہوندا۔ ہاں۔ لیکن اج پتہ نہیں کیوں رہیا نہیں گیا۔ ہائے۔ اور بس آپے ہی ملانا شروع ہو گئی اور مل وی گئی۔ ہاں ہاں۔ تے ایہدا مطلب ہے کہ ایتھے وی اس طرح اکھ دا ہی معاملہ ہے۔ معاملہ ہے اکھ دا۔ ٹھیک ہے، ٹھیک۔ تے کدی کدی تسی پتھرائیاں اکھاں وی ویکھیاں؟ ہاں۔ اوہو، اوہو۔ اوہدے چ کی جذبات ہوندے نیں کہ نہ پانی ہوندا ہے، نہ ہسدیاں، نہ روندیاں۔ تے بس پتھرائیاں جی ہو جاندیاں۔ سٹل، اور اس قدر کرب، اس قدر اذیت۔ جی۔ اوہو۔ شاید مطلب، اذیت نوں اگر تسی اوہنوں لفظ دینے نیں تے میرے خیال ہے کہ اوہ پتھرائیاں اکھاں۔ ہے نا؟ ہاں۔ اوہدے چ نہ کوئی حرارت ہوندی، نہ کوئی اوہدے چ کوئی حرکت ہوندی، ہاں۔ نہ کوئی اوہدے چ زندگی نظر آ رہی ہوندی، نہ کوئی اوہدے چ کچھ سمجھ نہیں نا پا رہے ہوندے۔ ہاں۔ کیونکہ دیکھو، روندیاں اکھیاں نوں تے چپ کرایا جا سکدا۔ جی، بالکل۔ ہسدیاں اکھیاں نوں وی نال ہسیا جا سکدا ہے۔ اوہنوں انجوائے کیتا جا سکدا ہے۔ ہاں۔ تے پتھرائیاں اکھیاں نوں کی کیتا جائے؟ ہائے، اک ایسا عمل ہے جیہدے نال تسی، مطلب، جان بجھ کے شعوری طور تے تسی اوہ کر ہی نہیں سکدے نا۔ فیر کہتا جاندا ہے، "اینوں چھڈ دو۔" ہائے۔ یا فیر کہتا جاندا ہے، "اینوں رواؤ۔" رواؤ۔ ہے نا؟ ہاں۔ تے یا فیر کہندا نا، آپے ہی رو پین گیاں۔ ہائے۔ کدوں؟ ایہہ نہیں پتہ۔ ہائے، ایہہ نہیں پتہ، ایہہ نہیں پتہ۔ مطلب کوما چلیاں جاندیاں نیں، ہے نا؟ جی۔ ہاں۔ بڑا بڑا عرصہ کومے چ رہندیاں۔ دل کردا نا پچھیا جائے اوہناں اکھاں کولوں کہ کی بنیا سی اوہ ویلا جیہڑا سی، اینا ویلا لگیا، اس ویلے چ کی کچھ ویکھیا؟ ہائے۔ کی کچھ نظر آیا؟ ہائے، ہائے، ہائے۔ کی کچھ ہویا؟ کی بنیا؟ کچھ بنیا ہی تاں ہویا نا۔ ہاں، ہاں، ہاں۔ تے اللہ نہ کرے کہ کدی وی کسے نوں ویکھن نوں نصیب نہ ہائے، امجد صاحب دے وی دل نوں نا رگ بھریا گیا جے، کہندے مشال جی کی کہہ دتا جے۔ ہائے، ہائے، ہائے۔ پتہ نہیں ناماں دا اثر ہوندا یا نہیں۔ میں کدی کدی سوچدی ہاں کہ نام تے میرے وڈیاں نے مشال رکھیا سی۔ پتہ نہیں ایسے مارے بہت زیادہ دکھ آ جاندا ہے۔ پتہ نہیں، میں بڑا سوچدی ہاں کہ نہیں کرنا، اچھا دل نوں سمجھانا ہے۔ پتہ نہیں فیر اوسے پاسے جاندا ہے۔ ہاں۔ فیر نظر وی تے ہوندی ہے نا۔ ہاں، کسے دی نظر وی ہو جانا۔ ہاں، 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 ہاں۔ تے فیر اوہ بڑے سوکھے جیہے لوک نہیں ہوندے، جنہاں تے کوئی خاص نظر ہوندی ہے۔ خاص مہر ہوندی ہے سچے سائیں دی۔ اور ہاں، ہاں، ہاں۔ اور مزے والی گل ہے، اسی ایہہ کہنے کہ ایہناں تے نظر ہے۔ جی۔ ہائے۔ ایہناں پچھے کسے دا ہتھ ہے، ایہناں تے نظر ہے۔ ہاں۔ کنے خوش نصیب لوک نیں۔ دیکھو، اک پتھرائیاں اکھاں۔ ہاں، ہاں، مشال، اسی کہنے نا کہ سوہنیا، سانوں اپنی نظر چ رکھ لے۔ جی۔ ہائے۔ فیر ایہہ وی تے کہندے نا کہ اکھیاں لگیاں جواب نہ دیندیاں۔ جواب نہ دیندیاں یار۔ او ہو ہو ہو، طفیل نیازی صاحب۔ ہائے، ہائے، ہائے۔ کہ یار اپنے دا گرد پکاون۔ ہاں۔ فیر ایہہ وی کہندے نیں کہ یار اپنے نوں رب کر جانے۔ ہاں۔ یار اپنے دا ورد پکاون۔ ورد پکاون، ہاں۔ ہے نا؟ چڑھ سولی تے دیندیاں۔ ہائے۔ اکھیاں لگیاں جواب نہ دیندیاں۔ اکھیاں لگیاں جواب۔ فیر ایہہ وی تے کہندے نیں کہ نیناں تے ناگاں دا پریت انوکھی، لنگڑوں مول نہ رہندیاں۔ ہائے، ہائے۔ اکھاں لگیاں جواب نہ دیندیاں۔ ہے نا؟ اکھاں لگیاں جواب نہ دیندیاں۔ ہاں۔ لگیاں جواب نہ دیندیاں۔ ہائے، ہائے، ہائے۔ کیہو جہی لگی ہے؟ بھئی، اوہناں کول اصل وچ میرا خیال ہے کہ اوہ جدوں لگ جاندیاں نیں، ایسے مقام تے ہوندیاں نیں، اینیاں کو سخی ہوندیاں نیں کہ اوہناں کولوں کوئی خالی نہیں مڑدا۔ جی۔ ہائے۔ اور فیر اس طرح وی تے ہوندا اے نا کہ کدی کدی بولن نوں دل نہیں کردا۔ ہاں۔ صرف نظراں نال ای گل بات ہو جاندی اے۔ اوئے، تیرا بھلا ہو جے۔ اور ایہہ جیہڑی نظراں دی گل بات اے، ایہہ بڑی خوبصورت۔ اوہو، اس قدر کہ ایہہ روح دی ملاقات اے، مشال، ایہہ روح دی ملاقات اے۔ جی۔ سدھی سدھی روح دی۔ اوتھے ایہہ سوال جواب، ہاں۔ میں تہاڈے کولوں لفظاں دی مار مارنی ضروری نہیں۔ کوئی ضروری، اوتھے بالکل ضروری نہیں۔ خاموشی، ہاں۔ خاموشی۔ اور مشال، اپنے پیارے نوں اک نظر بھر کے ویکھ لینا۔ جی۔ اوہو، کنے نظارے اوہدے وچ آ جاندے نیں نال۔ اور بغیر کہے سمجھ جانا۔ بغیر کہے سمجھ جانا۔ ہاں۔ کنے مزے دی گل اے۔ مطلب میرا ہلے، میں ویسے کیونکہ جدوں ایہہ سوچنی ہونی آں تے میں کہنی میں تے ریڈیو بڑا سننی آں، ہاں۔ تے جا کے گل وی کرنی آں۔ ہاں، ہاں۔ تے میں فیر اس پاسے کیوں جانی آں کہ بغیر کہے سنے گل بات ہووے۔ ہاں، ہاں، ہاں۔ واہ، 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 واہ۔ اور ایہہ جیہڑا اک عمل اے، اور ایہہ جیہڑی اک ویکھنی اے، جی۔ اور ایہدے وچ اس قدر اک بھرپور، یعنی کہ زندگی اے نا، جی، بالکل۔ جیہدے وچ تہانوں کوئی ڈیمانڈ، کوئی لوڑ، کوئی اوہ نہیں ہوندی کہ ایہہ گھٹ اے، ایہہ ودھ اے، ایہہ چاہیدا، اوہ نہیں۔ بس اک نظارہ، بس اک نظارہ۔ ہاں۔ ہاں۔ لفظاں دی کہانی۔ ہاں۔ سارا اوتھوں اسی فارغ ہو جاندے۔ کوئی ایہہ گل رہندی نہیں کہ ایہہ کی کہیا سی، اوہ کی سنیا، میں کی سنیا، توں کی کہیا۔ یعنی کہ ایہہ تے فیر نظراں دی گل ہو جاندی اے۔ ہاں، ہاں۔ اکھاں ای اکھاں چ ساری گل ہو جاندی اے، ضرورت ای نہیں، لوڑ ای نہیں کوئی اوتھے۔ آہا، آہا، واہ، واہ، واہ۔ واہ، مشال۔ جی۔ بہت مزہ آیا۔ سانوں تے آندا ای اے۔ ہاں۔ تے کدی کدی فیر ساڈا وی دل پتہ نہیں کیوں کر پیندا اے کہ کال کیتی جائے۔ خیر تہاڈے دم دی۔ ویسے مینوں نا اڈیک رہندی اے، ایہہ انج نہ کریا کرو۔ اوہ، نہیں، ہاں۔ جدوں تسی ساڈا نام لیندے تے سانوں وی اڈیک ہوندی اے تے بڑا ہی، بہت ہی اک پتہ نہیں خوشی جیہی کی ہوندا اے۔ ہاں، ہاں۔ تے لگدا اے کہ نہیں دیکھا، اسی نال ہیں۔ ہاں، ہاں۔ نال تے ہمیشہ، مینوں پتہ اے۔ ہے نا؟ اچھا، طفیل نے تعریف کیتی اے، طفیل شریف نے تہاڈی کال دی۔ بہت مہربانی۔ ہاں۔ بس ایہہ پتہ نہیں، مینوں نہیں پتہ ہوندا میں کی آ کے کہہ رہی ہاں۔ یقین منو، اور میرے من چ جو میرے دل چ آ رہیا ہوندا اے، جو مینوں سمجھ آ رہیا ہوندا اے، میں بولی جانی ہاں، مینوں بعد چ سوچنی ہاں کہ کی کہہ گئی، میں کہنی اچھا پتہ نہیں جو کہہ گئی۔ اور ملک اسلم کلمہ چوک والے کہہ رہے نیں جی آیاں نوں، اور کہندے نیں جی آیاں نوں فلاسفر جی۔ نہیں، یقین کرو، ایہدے چ کوئی فلاسفی نہیں اے۔ ہاں، ایہہ تے اندر دیاں سچیاں جیہیاں گلاں نیں، ہیں؟ اوہ کہندے نا، من چلے دا سودا۔ من چلے دا سودا اے ایہہ سارا جیہڑا اے نا۔ اور خاص کر کے کوشش کری دی اے کلاسک ٹائم وچ کہ کوئی رڑا نہ ای ہووے، ہے نا؟ بس ایہہ کوشش تے نہ کہو، بس کوئی جو منہ چ آ رہیا ہوندا اے، جو دل چ آ رہیا ہوندا اے، بس اوہی اسی لے آنے آں۔ ہاں۔ اوہ کیوں قبول کرنا ہوتا ہے کم اے۔ ہائے، نہ کریا کرو مشال، نہ کریا کرو انج۔ اوہ کہندے نا، ماڑیاں کہ چنگیاں، صاحب تیری بندیاں۔ تیری بندیاں، واہ، واہ، واہ۔ بس فیر جدوں ایہہ گل ہو جائے، تے فیر تہانوں کوئی فکر نہیں رہندی کہ میں کی کر رہی ہاں، کی ہو رہیا۔ فیر پتہ ہوندا اے۔ بالکل صحیح۔ نسیم کہہ رہی، ہمیشہ دی طرح خوبصورت۔ بہت شکریہ جی۔ اور چوہدری اسلم صاحب بہت گھٹ میسج کردے نیں، لیکن مشال، اوہناں نے تہاڈی گل سن کے میلہ لٹ لیا جی، چوہدری اسلم صاحب۔ میلہ تے ہے ای ملن دا نام۔ اسی آنے ای ملن واسطے، اسی بیٹھے ای ملن واسطے۔ ہاں۔ میل ملاپ واسطے۔ ہاں، ہاں۔ خوبصورت میل ملاپ، اللہ کرے کہ سدا رہوے۔ جی بالکل، ایسے طرح ای۔ مشال، سلامت رہو، خوش رہو، آباد رہو۔ رب رکھا، رب رکھا۔